محمد بیان فرمائیں گے۔ قاری القصائد عطائے قلندر سید قمر رضا نقوی صاحب، اور ان کے بعد وکیل ولایت علی جناب علامہ حاجی علی ناصر الحسینی صاحب آف تلہاڑا، اور ان کے بعد قاری القصائد نفیس الذاکرین ذاکر اہل بیت قاضی وسیم عباس صفدر صاحب آف خانبال، اور ان کے بعد وکیل آل محمد جناب علامہ ناصر عباس صاحب آف ملتان و خطاب فرمائیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدریہ۔ ورد علی صبح و شام کرتا ہوں، یا علی تیرے چاہنے والوں کو سلام کرتا ہوں۔ ورد علی صبح و شام کرتا ہوں، یا علی تیرے چاہنے والوں کو سلام کرتا ہوں۔ عداوت نہیں ہے کسی مسلمان سے مجھے، بس لعنت تیرے دشمن پہ صبح و شام کرتا ہوں۔ ممبر حسینی پہ فضائل و مصائب محمد والے محمد بیان فرمائیں گے۔ قاری القصائد سید الذاکرین عطائے قلندر سید قمر رضا نقوی صاحب آف گجرات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نعرہ تکبیر۔ بھائی عباس دو محفلہ میں زندگی چٹینڈ کی تھی، ایک شبینے دی محفل تے ایک حسین دی مجلس۔ شبینے دی محفل ہے سامت قرآن دا تذکرہ، حسین دی مجلس ہے ناطق قرآن دا تذکرہ۔ سامت قرآن دی گل ہوئے بندہ ہولی نعرہ مارے، ٹینشن کوئی نہیں۔ ناطق قرآن دی گل ہوئے صف تے بندہ بیٹھا ہوئے تے بندہ خاموش ہوئے، بندہ کوجا لگ دے، بلند آواز نال نام چاہو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، ہاتھ بلند کر کے نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، سین بطول عذرا سلام اللہ علیہ دے دشمنات لعنت، صلوات سین دی ذات تے بلند آواز نال پڑھو اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اب مسلمانوں کو عزت کا خیال آیا ہے۔ 4:17 میری قلم نہیں، میری سوچ نہیں، میرا خیال نہیں، عقیدہ میرا ضرور ہے۔ ایک غیر مسلم شاعر ہے، اس دیاں 4:17 تھوڑی جی ترمیم کر کے میں تھوڑی آگوش رکھن دی جسارت حاصل پہ کر داں۔ ساڈا ملک پاکستان ہے امن دا گہوارہ، امن دا خطہ۔ اتھے کوئی کمینہ ساڑے درمیان چاہ کے سانو نقصان پہنچاون دی کوشش کرے، اس دا نہ سنی نال تعلق ہے نہ شیعہ نال تعلق ہے۔ جڑے غم حسین واسطے صف ازاد تشریف فرماؤ، میں دعا پہ مگدہ مالک بھائی قمر عباس اور اس خاندان دے جتنے مرحومین مالک، بھائی قمر عباس دے خاندان دے جتنے مرحومین مالک اس ذکر دا ثواب انہاں دی ارواح نو سال فرماوے۔ چیمہ برادران دی پرخلوص محنت مالک اپنی بارگاہ وچ منظور و مقبول فرماوے۔ میں گزارش پہ کردہ سید ہو کے ایک حق ادا کرنا چاہنا، جڑے ملک پاکستان نو بھی نقصان پہنچاون دی کوشش پہ کر دیں، وہ قطعی غلط پہ کر دیں، یہ درست نہیں پہ کر دے۔ کوئی شیعہ اس کے حق وچ بول نہیں سکتا۔ اب مسلمانوں کو عزت کا خیال آیا ہے، اپنی کھوئی ہوئی غیرت پہ ملال آیا ہے۔ در بدر آل محمد کو پھرانے والوں، آج توہین رسالت پہ جلال آیا ہے۔ اب مسلمانوں کو عزت کا خیال آیا ہے، اپنی کھوئی ہوئی غیرت پہ ملال آیا ہے۔ در بدر آل محمد کو پھرانے والوں، آج توہین رسالت پہ جلال آیا ہے۔ گلو کرے جڑا مخالف نہ ہوئے، گلو کرے جڑا بعد نقدے دا طرفدار ہوئے، گلو کرے جڑا علی ولی اللہ نو تسلیم کردہ ہوئے۔ در اصل رسالت مکمل ملدی علی دے دروازے تو ہے۔
وہ جبریل تے سوال کیتا گیا نا بھئی اے دس جو تو اس دروازے تو کتنی مرتبہ گزرے تیرے تے عام فرشتیں چ فرق کیسا ہے؟ اس کیا فرشتے ایکو واری لنگ دن میں 2 واری لنگ دا جے محمد نو پیغام دینا ہوئے تے علی دا نوکر بن کے اگر علی نو پیغام دینا ہوئے تے محمد دا نوکر بن کے آخری بندے تک زینوں بیدار کر کے 4 ستنہ جناب دے گوش گزار پہ کرداں اس سے مقام تو میں قصیدہ شروع پہ کرداں بھائی عباس کوئی لمبی چوڑی تشریح دا وقت نہیں بغض علی اور اس پہ شفاعت کی آرزو بندہ کام مو کرے جس دی امید ہوئے مخالفت بھی بندے نے علی دی کرنی ہوئے تے جنت دی خواہش بھی کرنی ہوئے ہے کہ دی کو جی گل ہے بغض علی اور اس پہ شفاعت کی آرزو او بد نصیب ڈوب کے مر جانا چاہیے او بد نصیب ڈوب کے مر جانا چاہیے شائل کو بخش دے جو انگوٹھی نماز میں دامن اسی کے سامنے پھیلانا چاہیے ہاتھ بلند کر کے نعرہ حیدری مالک توڑیاں زبانہ سلامت رکھے مالک دونوں وسطہ رکھے بھائی عباس میں 4-17 پچھلے دیاڑیں سے سیال کوٹ کی عنوان دے ہو امبالی چھپڑی جعفری پورا میں اتھے 4-17 پڑھیاں تے قصیدہ میں جلدی نال شروع کر لگا 1-2 احکامات ہیں اس دی تعمیل تے 1-2 بالکل نویں قصیدے توڑی آگوش وچ رکھن لگا پیار تساں کرنا ہے پڑھن والے بندے اج بڑے سوڑے نے میں سچی گل پہ کردا تے سارے دی سوڑ قبر تو اورا تے مکڑی کوئی نہیں نا ساڈا دل ہے بے سرکار دے چہرے دی زیارت ہوئے تے او تے ہونی قبر دے وچ ایتھے ساڈے چتنی اہلیت نہیں صرف دعائی مانگ سکتے ہیں علی دے چہرے دی زیارت ہوئے آخری بندے تک میں کسے دے عقیدے تے کوئی فتوہ لاون دی کوشش نہیں پہ کردا اگر 12واں غائب ہوئے علی اپنے چہرے دی زیارت دنیا تو نہیں کرا سکدا اولنا محمد اوسطنا محمد آخرنا محمد وکلنا محمد اسی سارے دے سارے محمد ہاں مار کے جانا ہے قبر وچ تے علی دے چہرے دی زیارت ہونی ہے آخری بندے تک جیڑے آدن بے سانو اتھے زیارت ہوندی ہے میرا سلام ہے انہاں بندیاں نو انہاں دے عقیدے نو سلام ہے میں اپنی عقیدے دی گل پہ کرداں کربلا دے میدان وچ میں 4-17 نسبت معرفت دے حوالے نال میں 4-17 جناب دے گوش گزار کرن لگا ایک لفظ ہے حیرتی حیران حیرتی آنکھوں ایک لفظ ہے حیران نگاہاں یہ کربلا ہے یہاں شرط ہے عرفان حسین یہ کربلا ہے یہاں شرط ہے عرفان حسین رنگ و نسل کی یہاں قیمت نہیں دیکھی جاتی اور جون کو حیرتی آنکھوں سے نہ دیکھو یوسف دل کے بازار میں صورت نہیں دیکھی جاتی دل کے بازار میں صورت نہیں دیکھی جاتی میرا سفر ہے 3-4 گھنٹے دا تو وہ میں کرنا ہے اس وجہ تو جے تسا میرے قصیدے چنگے سن لیتے بندہ ایتھوں مجلس پڑھ کے جاوے تے مجلس دا مزہ نہ آوے ذکر قرآن نالو گھٹ نہیں سارا سفر ساڈا بور گزرتا ہے اگر توڑا دل ہے جو ساڑیاں صحتاں سلامت و خیریت نال اگلی مجلس جا کے پڑھ لویے تو میں قصیدہ جناب نے سناون لگا اگر قرآن سمجھ کے تازہ سمجھ کے قصیدے دے 2 شعر سنو ایک ایسا نعرہ سناؤ نجف تک علی دی صدا چلی جاوے میں قصیدہ شروع کر لوں جو بھی ہے در کو مولا نہیں مانتے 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 ان سے سن کے جو بھی ہے در کو مولا نہیں مانتے جو بھی ہے در کو مولا نہیں مانتے ان سے ملنا ملانا بری بات ہے
مالک تو سلامت رکھے. آؤ سارے رل کے احتجاج کریے اس کمینے دے خلاف. لیکن مزہ تے تائیں جے دل چلی دی ولایت بھی موجود ہوئے تھے. مالک توڑی زبانہ سلامت رکھے. پیر مظفر شاہ جی، اکبر شاہ جی، آخری بند تک جنہوں بیدار کر کے بابا جی تو انہوں پتہ ہے میں کیڑی ٹینشن ہے مجلس پہ پڑھنا. آخری بند تک جنہوں بیدار کر کے کوئی لفظ میرا زمین تے نہ منجے. لیکن بادشاہ دا کرم ہے، ممبر ہوئے، ٹینشن ہوئے، یہ جوڑ نہیں ہو سکتا. حسین دی مجلس ہوئے، پریشانی ہوئے، جوڑ نہیں ہو سکتا. جو بھی ہے در کو مولا نہیں مانتے، جو بھی ہے در کو مولا نہیں مانتے، ان سے ملنا ملانا بری بات ہے. محفل سیدہ میں جو آتے نہیں، محفل سیدہ میں جو آتے نہیں، ان کے گھر آنا جانا بری بات ہے. مالک توڑے ہاتھ بلند کر کے نعرہ حیدری. مالک تو سلامت رکھے. آخری بند تک جنہوں بیدار کر کے کوئی لمبی چوڑیاں گلا نہیں، ڈائریکٹ شیر جناب نو سناون لگا. کلمہ نبی دا بندہ پڑھدا ہوئے، اعتراض سرکار عمران تے کردا ہوئے. لکھ لعنت ہے ایسی زندگی تے کہ محمد دا بندہ منتدار بھی اخواندہ ہوئے تے اے آکھے بھی سرکار آخری ویلے آکھیا چاچا جی ہون بھی کلمہ پڑھ لو. جڑی کان چاکھی وہ دس پئی تے جڑی اینج کر کے آکھی وہ کسی نے دسی نہیں. بولو میرے نال. آخری بات جنہوں بیدار کر کے میں ایک مشورہ دینا چاہنا. ایک مسلمان بھائیاں بڑا پیارا جا مشورہ. بیراہ ہون دینا تے چھوٹا سمجھ لو بڑا سمجھ لو. شہید ہون دا حق ادا کرنا چاہنا. شیر تے کو کیا پیادا گر محمد کا کلمہ نہ کر دیا، نہ دکھائے کردار سفیان سا، جس نے بالا نبی کا جاموں سے ڈھونڈ کر لے کے آ، تو عمران شاہ سنت مصطفیٰ ہے. یہ ذکر علی سنت مصطفیٰ ہے. یہ ذکر علی اس پہ انگلی اٹھانا بری بات ہے. مالک تو سلامت رکھے. مالک تو سلامت رکھے. آخری بند تک جنہوں بیدار کر کے ہون تے ماں بھی پتر نو نا دوجے چوتھے دیاڑے آخ دی پتر ویلے ہی پھردا رہنا تے میرے سامنے ہی آندا رہنا، جا کے کچھ کما تے سانو کھوا. ہن سکی ماں نہیں برداشت کردی پتر نو 2-3 دیاڑے ویلیاں گھارے سے. ایک گل تے اے ہے صرف ذکر حسین ہے، اتھے ماں پتر دا منہ برداشت نہیں کردی. ہوندی جا کام کر جا کے ویلا نہ پھر ایتھے روز اسی تواڈے سامنے آ جانے ہاں. تسی ساڈی شکل بھی برداشت کردے ہو، ساڈے قصیدے بھی سن دے ہو، سانو دعاواں بھی دیندے ہو. آخری بند تک جنوں بیدار کر کے اس ماں نالوں تے تسی چنگے ہو نا جڑی تریجے دیہڑے آکھے ہن پتر کچھ کما کے لے کے آیا ہے. آخری بند تک جنوں بیدار کر کے پیر مظفر شاہ جی جڑی گل میں ہوں کر لگا پہلی شطر تے کردار بلالی ہوئے، کردار بلالی ہوئے، بندہ مومن ہوئے، بلال وانگ کردار ہونا چاہیے. شیر دیکھو کیا پیادا جو وفادار نہ بلالی نہیں، اس کی ماں بھی یقین حلالی نہیں. مالک تو سلامت رکھے. مالک تو سلامت رکھے. سارے دی مرضی ہے میں شیر مکمل سنا دے. ہاتھ بلند کر کے نعرہ حیدری. جو وفادار نہ بلالی نہیں، اس کی ماں بھی یقین حلالی نہیں. تم سبھی غور کر لو بے ذرا، ان میں کوئی جوابی مثالی نہیں. موت کے منہ میں سرکار کونین کو، موت کے منہ میں سرکار کونین کو
چھوڑ کر بھاگ جانا بری بات ہے. مالک تنوں سلامت رکھے، مالک تنوں سلامت رکھے. پھر اوتھے خرض چیتا رہ جاوے، یہ بھی بڑی گل ہے. میرے جا سادہ بندہ ایک بندے آکھیا بھی بابا جی تسی ایڈے سریلے نہیں، تے میں کہ سچی گل دس میں بے سورا ہاں. اس آکھیا جی نہیں بے سورے بھی نہیں، سچی گل ہے. سر دا تعلق حسین نال ہے، بے سر دا تعلق یزید نال ہے. فلانیا تو سر چ گل نہیں کردا، لاکھ لعنت تیرے. یہ گل مثال سنی جنا. آخری بندہ جنوں بیدار کر کے میں بزرگاں دے حکم دی تعمیل پہ کردا، سارے دی مرضی ہے. پھر سناواں ہاتھ بلند کر کے نعرہ حیدری. جو وفادار نہ بلالی نہیں اس کی ماں بھی یقین حلالی نہیں. تم سبھی غور کر لو ہاتھ پہ ذرا، ان میں کوئی جوابی مثالی نہیں. موت کے منہ میں سرکار کونین کو، موت کے منہ میں سرکار کونین کو چھوڑ کر بھاگ جانا بری بات ہے. میں تانوں ایک قصیدہ نواں سنان لگا. تے قصیدہ میں تاں سنانا ہے جے تساں میرا قصیدہ شروع تو ہی انج کر کے پڑھ لیا نا تے اگلے دو شعر بھی سنا دے سا. تے جے تساں قصیدہ چھڑ دیتا، ساڈی شاعری دی زبان وچ پڑھنا تے چھڈنا ابتدا تے مکت چنگی ہونی چاہیے. ابتدا تواڈے لو چنگی ہوے، مکت میرے لو چنگی ہو سی. کسے ویلے علامہ صاحب گلاں کر دین، علامہ علی ناصر صاحب یا پیر سجاد شاہ ہوری گلاں کر دین، اے میٹھیاں میٹھیاں گلاں. تے جے تسی سن دے تے بڑے ہوندے ہو خوش. وقتی طور تے نہ انج کرو کہ ویکھو میرے نا نال گجرات نہیں لکھیا، میں اور کتھوں آیا. پہلی مجلس پہ پڑھنا تے محنت نال پہ پڑھنا. بس کر ملا شیعہ نو ازمانے، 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 بس کر ملا شیعہ نو ازمانے. پاک نبی دی پاک حدیثاں ایویں تو جھٹلانے، سارے گوشا کتباں ولیاں وچوں شانی تے وی کھاچا میرے پیر علی دا. مالک تنوں سلامت رکھے، مالک تنوں سلامت رکھے، مالک تنوں سلامت. یا علی اسی سارے رل کے احتجاج کران گے. پہلا ساڈی گل تھوڑی جی منو اسی کٹھے ٹراں گے، کٹھے اسی ہوئے بھی ہاں. اساں اتنے جا کے احتجاج پورا من احتجاج کیتا. لیکن شعر تے غور کیا آکھنا چاہنا، ایک مشورہ ہے. پہلے ساڈی تو من، پھر اسی من دے نہیں، اسی اپنی مرضی نال دل نال ٹر ساں. آخری بند تک جنہوں بیدار کر کے شعر تے غور کیا آکھنا چاہنا، شادے ماتم داراں اُتے کانوں فتوے لانے، لے کے ٹیک صحابہ دی تو حبداراں نہ لڑنے. بابا جی ایک نہ میں لفظ اشتہار تے اپنے نا نال استعمال ہوندا ویکھیا. میں ممبر تے کھلوتا، میں اس قابل ہی نہیں جو میں کیویں خزینۃ القصائد ہو سکدا. میں قصیدیاں دا خزینہ کس طرح ہو سکدا؟ قصیدیاں دا خزینہ ہوئے تے خود رحمان ہوئے. جسے مقام تشریف فرماؤ، میں ایک مشورہ
पहले तू मन फिर साढ़े नाल आ, असी रल के एहतजाज करिए, इकट्ठे होसां ते पता लग सी जो इस्लाम दी क्या कदर मंजिलत है। शेर ते कर क्या कहना चाहना, शादे मातमदारा उते कानू फतवे लाने, लेके टेक सुहाबा दी तू हुक्मदारा न लड़ने। शादे मातमदारा उते कानू फतवे लाने, लेके टेक सुहाबा दी तू हुक्मदारा न लड़ने। जिसदा मैं हा मौला सुन लो उसदा हैदर मौला, जिसदा मैं हा मौला सुन लो उसदा हैदर मौला। दित्ती आन मुबारक सबने मुक गया वेखो रोला, सारे वलियां बल्कि नबियां विचों शानी ते भी खाचा मेरे पीर अली दा। याली याली लो एक शेर होर सुन लो ते त्रीजा मैं उदों सुनाना है जदों सानू याद हो गया। बंदा सच्ची गल करे चोखी दाद देनी चाहिए। भाई अब्बास कसीदा बड़ा वजनी है, शेर बड़ा कीमती है। आखिरी बंद तक जनो बेदार करके सारे वलियां बल्कि नबियां विचों दो लफ्ज़ वलियां बल्कि नबियां, ये लफ्ज़ नबियां ते गौर कर। आखिरी बंद तक जनो बेदार करके जड़ी हुण मैं गल कर लगा, जेड़ा मशवरा देना चाहना, शेर ते गौर क्या कहना चाहना, नौकर पाके ली दे सुन लो मौत कलू नहीं डरदे, सूलियत भी चढ़ के वेखो जिक्र अली दा कर दे। मैं इस्लामाबाद पहुंचण तक तुहाडी गल नूं याद रखा कि तुसां मेरी दाद जिहड़ी है बंजाई नहीं। आखिरी बंद तक जनो बेदार करके हर बंदा हुण बोल सी, हर हथ बुलंद होवे। अगर बीमार हाथ है तो तले रवे। वैसे आपस की गल है हुसैन दी मजलिस विच बीमार हाथ का कैसा काम। जेड़ी मैं गल करन लगा डायरेक्ट शेर ते गौर, शेर मुकम्मल एक मशवरा, शेर ते गौर क्या कहना चाहना, नौकर पाके ली दे सुन लो मौत कलू नहीं डरदे, सूलियत भी चढ़ के वेखो जिक्र अली दा कर दे। नौकर पाके ली दे सुन लो मौत कलू नहीं डरदे, सूलियत भी चढ़ के वेखो जिक्र अली दा कर दे। सड़के अपने वड्डियां दे तू खून दा असर विखा नहीं, सड़के अपने वड्डियां दे तू खून दा असर विखा नहीं। समझ गए हां तैनू अपनी अम्मा दी परवाह नहीं, अपने सारे वड्डियां बाबेयां विचों खानी ते भी खाचा मेरे पीर अली दा। अजय मैं शुरू करने लगा। भाई जानी तू भी कसम चुकी है भाई न्याज तां पूरी देनी है, मैं घंटा पढ़ना तो मैं भी हूँ 1.5 घंटा पढ़ना, न्याज तो चौकी लग जाए। वेखो एक ऐसी गल है असी सारे मंगत हाँ, मेरे पास जरा ध्यान करे बाबा जी, असी सारे मंगत हाँ, मंगण वाले ना। एक ऐसी गल है कि मंगण वाला इन्ने बड़े मजमे के सामने खलो के आखे भाई मैं मंगण वाला। मंगण वाला मंग के हो सकता है अपने महल्ले च आवे ना तो चंगे कपड़े पा के फिरे, बाहर पता ना लगे जो मैं मंगण जाना। कई मंगण वाले इंज दे भी होंदे ने। असी हुसैन दे मंगण वाले हाँ, असी अली दे दरवाजे दे मनते हाँ, असी उन्हां दे मनतदार हाँ। सानू ये गल दसण च कोई यार नहीं। मैं कसीदा तुहानूं सुणावन लगा तो कसीदा जिहड़ा मैं सुणावन लगा इहदे ते हुण मैं गलबन तीसरी मजलिस च कसीदा पे पढ़ना। इहदी जिथे मुकत है ना उत्थे मुकाना मैं ते बोलना तुसां। जे तुसां मेरी पहलियां 17 ते बोल दिता सोहना करके तो फिर मैं अगले 2 शेर इन्ने कुछ शेर बन के सुनावांगा कि 3-3.5 घंटे मैं गड्डी च बह के तुहाडे हक अंदर दुआ करसा। एक सलवात पढ़ लो तो मैं अली दी अजमत दा कसीदा सुना। अली अली कर सीधा जन्नत च जा, इंदे बाजू कर न तू जिंदगी तबाह। अली अली कर सीधा जन्नत च जा, इंदे बाजू कर न तू जिंदगी तबाह। अली अली कर सीधा जन्नत च जा, इंदे बाजू कर न तू जिंदगी तबाह। अली अली कर सीधा जन्नत च जा, इंदे बाजू कर न तू जिंदगी तबाह। अली अली कर सीधा जन्नत च जा, इंदे बाजू कर न तू जिंदगी तबाह। अली अली कर सीधा जन्नत च जा, इंदे बाजू कर न तू जिंदगी तबाह। ओ बंदा मर के जिंदा है, ओ बंदा मर के जिंदा है, हैदर जैंदी सजदा गा।
मालिक तुहानू सलामत रखे, मालिक तुहानू सलामत रखे। पीर असगर शाह जी आखिरी बंद तक जिन्हों बेदार करके कोई लफ्ज़ मेरा ज़मीन ते न वंजे जिहड़ा अंतरा मैं तुहानू हुण सुनावन लगा। एक मशवरा देना चाहना, अली दे बगैर अल्लाह दा भी गुजारा कोई नहीं। तेरा मेरा किवें हो गया? ये साडे बुजुर्ग आखदे हुंदे ना जुमला, अज तक सुनदे आयो। बुजुर्गां दी अरवाह दी तस्कीन वास्ते जुमला बयान कर दिता इबादत समझ के। जिस मकाम तशरीफ फरमाओ तुहाडा सारियां दा अगर इजाजत दिओ ते नुमाइंदा बन के अपने मुसलमान भरावां नू एक मशवरा देना चाहना, छोड़ दियो जिद। डायरेक्ट शेर ते करके आखना चाहना, अली बाजू नबियां दा हुंदा ने गुजारा है, हुंदा ने गुजारा है। अली बाजू नबियां दा हुंदा ने गुजारा है, हुंदा ने गुजारा है। अल्लाह भी ये आखदा है मेरा है सहारा है, मेरा है सहारा है। अरशद रब सरवर नु बुलाया है, उते जाके होया बस अली दा नजारा है। जे महदी तू बचना चाहना है, जे महदी तू बचना चाहना है, अपने घर ते अलम लवा। मौला तोड़ियां ज़बाना सलामत रखे, मालिक तुहानू सलामत रखे। मालिक तुहानू सलामत रखे। आखिरी बंद तक जिहड़ा शेर मैं हुण पढ़न लगा, ये शेर कसीदे दा जिथे मुकना है ना उत्थे मैं एक बारी ऐसा इशारा करना है, तुसां वेखना है मेरे पास। जे इशारा मैं सोना किया तो फिर बोलना मेरे नाल, लेकिन सिर्फ इशारे की गल नहीं, गल बड़ी वजनी है। आखिरी बंद तक जिन्हों बेदार करके एक बड़ी वड्डी जी फाइल लैके ना सीने नाल ला के, फाइल इंज दाड़ी च लुकी हुई होनी, माशर दा मैदान इंज सीने नाल ला के जन्नत दे पासे मूँह, मलक आखसी इत्थों वाला मलक नहीं, अल्लाह दा फरिश्ता, ओए किधे चला है? मैं जन्नत च कदी जिंदगी च जमीन ते रहिंदियां 150 वाले शीशे च अपनी शक्ल तू वेखी। आखिरी बंदा जिन्हों बेदार करके चलो जेड़े महंगे लेंदे हो ना शीशे वो ना बोलो, जेड़े मेरे हार गरीब बंदे हो ना 150 का ही लभदा ना। आखिरी बंद तक सारियां गल्लां ना पता होना चाहिए, किसी वेले कोई शह लैनी पै जाती है। आखिरी बंद तक जिन्हों बेदार करके असी भी आप अपनी हथी शहमा खरीदने हाँ, सानू भी पता लगे बच्चों की तरबियत अपनी हथी भी करनी चाहिए बंदे। ये नहीं जो बंदा इंज लगा फिरे कदी सड़कों से इंज तो कदी इंज। आखिरी बंद तक जिन्हों बेदार करके जिस मकाम तशरीफ फरमाओ दुआ मंगी करो जो साडे बच्चे मातमी होवन, आज़ादार होवन, सीने ते हाय हुसैन होवे। जिस मकाम तशरीफ फरमाओ मैं जी सतर पढ़न लगा भाई वसीम अब्बास, कोई सतर मेरी ज़मीन ते न वंजे। मैं एक मशवरा देना चाहना, आखिरी बंद तक मशवरा दे चुकिया। उस कमीने के पास मुखातब होके मलक मुस्कुरा के आखसी किधे चले? जन्नत वाले पासे। जन्नत दा तेरा जोड़ नहीं, वजह क्या है? नमाजा पूरियां, दाढ़ी इतनी वड्डी जो 5000 बंदे नूं दिसदी आई। बोलो मेरे नाल, अमालना में सारियां गल्लां पूरियां, सारियां गल्लां पूरियां, मैं जन्नत विच क्यों नहीं जा सकता? उस कमीने दे पास मुखातब होके ते फरिश्ता मुस्कुरा के केड़ी गल करसी? अली दी विला होवे हर शे कबूले, हर शे कबूले। अली दी विला होवे हर शे कबूले, हर शे कबूले। दिल विच अली ने ते हर शे फजूले, हर शे फजूले। अली बाजू तेरियां निमाज़ां ने अधूरियां, तेरे उते हुश नहीं रब ते रसूल। हैदर नहीं ते जन्नत कोई नहीं, हैदर नहीं ते जन्नत कोई नहीं। जादो लख विच जुतियां खा। मौला तुहानू वसदा रखे, मालिक थोड़ी तौफीकात विच इजाफा फरमाए। मैं पढ़ना कुछ हो रही, लेकिन जितना वक्त मेरे को बच गया, मेरा दिल है कसीदे मेरे को बड़े तुसी सुनदे हो, लेकिन अज मैं 2-4 जुमले ज़्यादा मसाहिब दे सुना देवां। कुछ बंदियां दा दिल नहीं रजदा, बल्कि मैं तो आदा सारियां दा नहीं रजदा मसाहिब तो बगैर। फजाइल जितना बड़ा मर्जी बंदा पढ़ लवे, मसाहिब दिल च कब्रे हुसैन होवे तां पढ़ींदा है। ये बड़े हौसले की गल है।
مسائب پڑھنا بھی کوئی سوکھا نہیں، سننا تے دور دی گل ہے۔ بہرحال ممبر تے بیٹھا میرے بھائی وسیم عباس مالک حیاتی کرے، نظر بد تو محفوظ فرماوے۔ میں جڑے نوجوان بچے میرے سامنے تشریف فرمائیں، جنہ دے بزرگاں دے بچے 13 یا 14 سال دن، تہاڈا دل ہوئے جو ساڈے پتر سہرے پاون، تہاڈے دل دی خواہش ہوئے، حسرت ہوئے، کوئی پریشانی نہیں آ سکتی، صرف واسطہ دیتی کرو سرکار قاسم تے سرکار علی اکبر دے سہریاں دا۔ میں صرف 5 یا 6 منٹ مزید جتنا میں پڑھ سکیا، 2 وین میں سین مرشدزادی فروادی 13 سال دی محنت، سرکار قاسم دی شہادت دے 2 وین، زندگی دا پتہ کوئی نہیں، چولیاں پھیلا کے بے ونجو، میں 2 ویناں دی اجازت پہ منگدا۔ قاسم دی لاش دے ہائے ہوا ٹکڑیاں کو لگا چون امیر عرب دا، ہر حصہ لاش دا چاچا کے موریا روندا ویر زینب دا، ہر حصہ لاش دا چاچا کے ریا روندا ویر زینب دا۔ کیڑی گلوں تے کیڑا وین کی تس آدھا پیا منہ کر کے پاسے ہائے وہ پکیے دے شاکیتا وین غضب دا، رو کے سیدہ دے آویر حسن امداد کرے وہ نہیں ہاتھ کا سے مدال، آویر حسن امداد کریں وہ نہیں ہاتھ کا سے مدال۔ اسے مقام تے 2 وین اور سن لو۔ 10 محرم دی رات محمد پتر حسین نے 4 حصے تقسیم کی تھی، رات دا تیسرا پہ رہی، امام ٹردے ٹردے اس مقام تے ہیں جتھے حسن برا دی بیوہ دے خیمے دا دروازہ، محمد پتر نے کیڑا کام کیتا ہے، باندھا باندھا زمین تے بہ گئی ہے، میرے تے سوال کرو کمر رزنکوی امام آئی اجازت دی ضرورت ہے یا کوئی نہ ضرورت، لیکن زمین تے کیوں بہ گئی ہے؟ کنتی آواز پہیے سحکل مار کیا دی بیٹھی ہے، میں ڈھلال ہر کہیں دا جوان پتر خیمے چوئے، تیری لاش خیمے چاسی تاں کھیر بخشے ساں، قدمتی اتلا کے سیدہ دے کل فجر ویلے ہر لفظ تیرے دا پے ویسی اماں ملے حق کھیر دا بخشے اون ویلے وہ ونجاں رات تیرے تے چرول سیدہ دے میں کو دادیاں کے داد دیسی ویسن درد پاسے دے بھلے میری لاش کو چاچا انج چیسی وہ جی میں مالی چن دے مگئی تمہید زندگی دا پتہ کوئی نہیں، سرکار عباس اچھٹی پہتے بیٹھے ہیں، بس سارا مضمون چھوڑ دیتے، شین فضا علی دی دھی تے دروازے تے قاسم زین تے علی دی دھی زینب علیہ مصلی عبادت تے مرشدزادی فروا اپنے خیمے چ قرآن کھولی بیٹھی آئی،
ہن جنہ سینے تے ہے حسین کرنا پیر مظفر شاہ جی اگر تاریخ نہ ہوئے کوئی ذاکر بیان نہ کرے جے تئیں حملہ کرتا رہی ہے شاباش قاسم دیاں صداواں بلند ہوئی ہیں ایک کمینی ماں دا کمینہ پتر جویں جزین تے سوار رہے سرکار عباس تو ٹپائے کربلا چھٹا ہے سین فضا تو خیمے دا دروازہ چھٹا ہے علی دی دھی تو مسلح عبادت چھٹا ہے اپنی برجائی دے خیمے چ دوڑ کے ہاتھ بن کیا دیے اے نادی جو قرآن نہ پڑھ قرآن ہی پڑھ تے میں سنیا ہے جس لے نانے محمد یوکھی بن دی آئی نانا محمد نادی علی پڑھ دائی نادی علی پڑھ اما دعا مانگے شالا قاسم نو خیر ہوئے اس کمینی ماں دے کمینے پتر نے قاسم دے قریب آگے یا جگ گرز مارے قاسم دی پیشانی چ لگائے انج کیوں نہ قاسم دی پیشانی چ لگائے 53 منٹ قاسم نہ زین تی آئی نہ زمین تی آئی میرے تے سوال کرو چاچے دی عمل تو پہلے چاچے دی سنت ادا کرنا لا قاسم کہیں دے نال گلہ کرتا رہی ہے قیام دے پاسے موچا پھراش موت ماتم کر کے آ جائے بے وطن پھر رہا او میں دیکھ یتیم دلا شتیا ونج تے کو واسطہ یک بارے ہائے وہ وشگر دا وہ میں دیتا تو لہنا کولا ونج رو کیا دے میں دے پھس گئے پائے رکا بھاوی چو میں کو گھوڑے تو آ پلا ونج میں دا کوئی نہیں وارث ہے ایک منزل اور بتاؤ صرف 1 یا 2 منٹ زندگی دا پتہ کوئی نہیں امام آئین قاسم بول کیڑی حالت ہی سے کوئی جواب نہیں آیا میں آپ رکیا اس وجہ تو میں آپ جملے ادا کر لما زندگی دا پتہ کوئی نہیں میں شام دی نگری مری شہزادی نو اندے برا حسن دی نشانی دے 2 وین جڑے سنائے وہ 2 وین سنا دے ماں امام مونڈے تو بال آئی کربلا دی زمین تے وچھائی کوئی ٹکڑا کداؤں چیندن کوئی ٹکڑا کداؤں چیندن چادر تے ونج رکھ دین ایک نکا پوش گھوڑے دی زین تو اتری ہے امام دے نال قاسم دی لاش دے ٹکڑے چاونے شروع کی تیس ٹکڑے چاہ کے چادر تے پیا رکھ دائے قاسم دی لاش جتنی ملنی آئی مل گئی جتنی لپی آئی کٹھی کی تیس سینے نال گٹھڑی لائی ایس حکل مار کے دے میں نو سنیان میں کربلا دا غریب حسین میں نو ڈستا سی کونے جڑا میں غریب تے منت لاوڑالا چیرے تو نکا بتا کیا دن میں نو سنیان میں تیڑا امیر بھیرا حسن شیعہ سن کے مرنا میں سو حسن دے لفظ آئین موت ماتم کر کے آ جائے کیوں دور کھلو کے ہے وہ رو دائے میں ڈاویرن حسن رضائے میں اشگر نو دفناونا ہے تو قاسم کو دفنائے موت ماتم کر کے آ گئے آج پتر تیرے دی ہے وہ شادی ہے آ پتر کو شیرے پائے نالے ڈس میں کو کن ونجنا ہے وہ میں ڈی پہ وادی کبرا